الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، جتنے بھی زخم آئے، جتنے بھی زخم آئے، رویا نہیں حسین، جتنے بھی زخم آئے، رویا، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں، وہ دل ہی کیا کہ جس میں سمویا سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس میں کھویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں، جا کر ہوا سے کہہ دو کہ اب شور نہ کرے، جا کر ہوا سے کہہ دو کہ اب شور نہ کرے، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، طیبہ سے کربلا تک سویا، سویا نہیں، جا کر ہوا سے کہہ دو کہ اب شور نہ کرے، جا کر
سے کہہ دو کہ اب شور نہ کرے طیبہ سے کربلا تک طیبہ سے کربلا تک سویا نہیں حسین طیبہ سے کربلا تک سویا وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا تاجدار فتحہ باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ آپ سب نو بھی علم ہے کہ اج ماہ محرم الحرام دا پہلا جمعۃ المبارک اور دوستان نے ایدی پبلک سٹی دا بھی اہتمام کیتا۔ انشاءاللہ آج اسی کربلا دے اسباب پڑھاں گے کہ کیڑے کیڑے اسباب پیش آئے تے جدی وجہ تو کربلا دا میدان سجایا گیا، اور انشاءاللہ ایدے اندر ہی رہندے ہویا امام حسین دی روانگی بھی بیان کریں گے، مدینہ تو روانگی آپ دی بیان کریں گے جس وقت دے اندر رہندے ہویا ٹائم نسا دیتا اس وقت دے اندر ہے کہ انشاءاللہ آپ دی امام حسین دی مدینہ تو روانگی بیان کریں گے۔ ماشاءاللہ دو ایسے مہینے نے ماہ محرم الحرام تے ربیع الاول دا ایدے اندر غلامہ دی ڈیوٹی ہر ویلے لگی رہتی ہے۔ الحمدللہ اللہ جپالان دی کرم نوازی ہے، اسے بھی ہر ویلے نوکری دے ویچ مصروف رہنے ہیں، چند روز تو الحمدللہ نوکری کر دے آ رہے ہیں، تو اسی محسوس کیتا انہیں گفتگو تو گلا کافی نساز ہے، ساتھ نہیں دے رہا، لیکن انشاءاللہ میں آپ دے ذوق دی گفتگو کرانگا بفضل خدا، لیکن او دے واسطے شرط ہے کہ تساں بھی میں انج دا ذوق دینا کہ میری تھکاوٹ تہاڈی زبان لاوے کہ اتر جاوے۔ اور اے اعلان بار والے دوستاں واسطے وے کہ اتلا سپیکر بند ہون لگائے، تمام دوست جلد بجلد مسجد اندر تشریف لے کے آؤ۔ محرم الحرام دا پہلا مہینہ ہے، پہلا جمعہ ہے، پہلے جمعہ دے اندر امام حسین دی روانگی بیان کریں گے، تمام دوست جلد بجلد مسجد اندر تشریف لے کے آؤ۔ حضرات محترم آپ دی روانگی دا سلسلہ شروع کرنے ہیں، لیکن یاد رکھو اسلامی 2 مہینے آخری مہینہ تے پہلا مہینہ یہ 2 مہینہ قربانی دے مہینے نے۔ آخری مہینہ دے اندر بھی رب نے قربانی لئی تے پہلے مہینہ دے اندر بھی رب نے قربانی لئی۔ اوتھے قربانی ابراہیم نے دیتی تے ایتھے قربانی میرے حسین نے دیتی ہے۔ اوتھے قربانی دا ویلا آیا تے رب نے قربانی لین دا وقت آیا، قربانی قبول دے کر لی لیکن قربانی لئی نہیں۔ لیکن جدو میرے امام دی واری آئی نا، اللہ قربانیاں بھی قبول کیتیاں تے قربانیاں لئیاں بھی نے پھر۔ حضرت ابراہیم اپنے پتر اسماعیل نو لے کے گئے نا، اسماعیل نو لے کے گئے تے صحیح سلامت لے کے گئے، صحت مند پتر لے کے گئے، تو قربانی دا ویلا آیا تو قربانی دے ویلے رب نے اسماعیل نو پیچھے کیتا تو دنبا آگے کر دیتا، صحیح پتر لے کے گئے تو صحیح واپس لے کے آئے۔ جدو میرے حسین دیواری آئی نا، آپ اتھو اپنا قبیلہ لے کے گئے، کنبہ لے کے گئے، اس کنبے دے وچوں صرف ایکو زین العابدین بیمار کربلا بچے، باقی سارے رب دی راہ دے اندر قربان کر دیتے ہیں۔ ایک بھی نہیں چھڑیا، صرف بیمار کربلا چھڑیا ہے، صرف ایک چھڑیا، باقی سارے 72 تن قربان کر چھڑے نے۔ کدی کسے دے لاشے دے اتو گھوڑے دوڑائے جا رہے نے، کدی کسے دیاں پسلیاں توڑیاں جا رہی ہیں، انہیں سی تک بھی نہیں کیتی، رب دا شکر ہی کیتا ہے، صبر کیتا ہے تے صبر دا دامن پکڑ کے رکھے آئے۔ حضرات گرامی توجہ فرمایا جے، توڑے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا، یاد رکھیا جے قرآن دی جیڑی بھی آیت ہے اگر او دا ترجمہ یا او دی تفسیر کرانی ہے تے کربلا دے کاری دے کول چلے جاؤ،
کربلا دے میدان دے وچ او ہر ایک آیت دی تفسیر کرتا نظر آندا ہے جیڑی بھی آیت لے کے جاؤ جیڑی بھی آیت لے کے جاؤ وہ ہر ایک آیت دی تفسیر کرتے نظر آندے نے انشاءاللہ اسی ماہ محرم دے اندر جیڑی بھی آیت پڑھاں گے او دی تفسیر اپنے امام دے کولوں کروا کے پڑھاں گے تواڈے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ نے قرآن دے وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ فرمایا اے ایمان والیو نستعینو مدد منگو یا اللہ کدے کو مدد منگنی ہے اللہ فرمایا مدد منگو نستعینو بالصبر والصلاۃ مدد منگو صبر دے کولوں تے مدد منگو نماز دے کولوں پتہ چلیا کہ اگر مدد منگنی ہے تے نماز دے کولوں منگنی ہے تے صبر دے کولوں مدد منگنی ہے اگے اللہ قرآن دے آخری ایسے آدھے حصے وچ فرمایا ان اللہ مع الصابرین پھر جڑا صبر کرتا ہے او دے نال میں رب ہو جانا ہوں حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایسے ہی آیت تفسیر دے اندر آپ فرماندے نے کہ جتھے بھی رب نے قرآن دے اندر فرمائے یا ایھا الذین آمنوا اتنا پہلا مصداق مولا علی نے جتھے بھی آمنوا دا سیغہ آیا ہے ابن عباس فرماندے نے کہ اے دے پہلے مصداق مولا علی شیر خدا نے اللہ فرمایا کہ اے ایمان والیو مدد منگو صبر دے کولو تو مدد منگو نماز دے کولو تو میں صبر کرنے والیاں دے نال اچھا بھئی جیڑا بندہ پتہ چلیا کہ مدد منگے صبر دے کولو تو نماز دے کولو مدد منگ کے صبر کرے او دے نال رب ہو جاندا ہے جی ایلہ تصوف دا اگر صوفیاء دی زبان دے اندر اولیاء کرام دی زبان دے اندر پیر ازام دی زبان دے اندر تصوف دے اندر تو انہوں سمجھاواں تو سرکار نے ایک دن دعا کی تھی یا اللہ منو غریبان دے اندر رکھیں یتیمان دے اندر رکھیں تو یتیمان دے وچ منو موت دیں جدو کل قیامت دا دیاڑا یاوے تے منو اٹھائیں بھی یتیمان دے وچ تے قیامت اللہ دین حشر دے میدان وچ منو یتیمان وچ کھڑا کر دویں تے صوفیاء دی زبان دے وچ آکھاں تے صوفیاء آکھ دینے تے کیسا رب دا قانون ہے رب فرمایا میں صبر والیاں دے نالا کملی والے فرمایا میں غریباں تے یتیماں تے مسکیناں دے نالا میں غریباں تے یتیماں تے مسکیناں دے نالا حضرین محترم توجہ فرمایا جے پتہ چلیا کہ میرا حسین صبر کیتا ہے اللہ فرمایا میں صبر والیاں دے نالا جیڑا بھی صبر کرے گا پاہمیں اتھے ہوئے پاہمیں دنیا دی کسے بھی نکر دے اتے ہوئے پاہمیں قربانی دا ویلا ہی ہوئے پاہمیں تنگ دستیاں آ جان صبر دا دامن بندیا تو پکڑ کے رکھی جو تو صبر کریں گا رب پھر تیرے نال ہو جاوے گا انہوں میرا دل ہے ایک گالی تفسیر میں امام حسین سے کلو کربلا دے وچ کرا کے لے آمد جو سبحان اللہ بولو تو پڑھا قرآن گج کے بولو میں پہلے بھی عرض کیتی ہے گلا بڑا نساز ہے تے آج موضوع بھی بڑا مشکل ہے ٹھیک ہے تو میں کوشش کراں گا تھوڑے ذوق دی تفسیر ہو جائے تھوڑے ذوق دی گفتگو ہو جائے آج سونڈ والے بھائی دا بھی میں ترلا ماریا کہ پیاریو آج تاون کرنا جے آج الحمدللہ میرے 3 بیان نے چوتھے دا بھی ٹائم ہو جائے لیکن کنفرم نہیں کیونکہ میری طبیعت ناساز ہے میں حامی دے پر بیٹھا لیکن منو لگتا ہے کہ مادرت کرنی پہ جانی ہے تو میں انجی دی سبحان اللہ بولو اس تو بعد جڑے 2 بیان کرنے انہاں وچ منو پتہ نہ چلے کہ میرا گلا بھی خراب ہے تو گج کے بولو سبحان اللہ اپنا ہاتھ چوک کے نال دے دا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا ہاتھ چوک کے سینے دا ٹلے لا کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا انہوں آکھو یار غازی عباس دے ہاتھاں تو جے تیرے ہاتھ قیمتی نے تے ہاتھ کوٹ کے رکھ جے تیرے ہاتھ قیمتی نہیں تے ہاتھ چوک کے کہا سبحان اللہ یا اللہ جڑا اس میوچی واد نہ سبحان اللہ بولے ایسا سبب لگا دے کہ مدینہ چلا جاوے یا اللہ جڑا اس میوچی واد نہ سبحان اللہ بولے پوری فیملی دے نال عمرہ کرنا چلا جاوے یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا اس میوچی واد نہ سبحان اللہ بولے اج رات نو آنکھ لگا کملی والے آقا دا دیدار نصیب ہو جاوے ان مہربانی ذوق اتھے کو رکھے گا تو سنیے گا قرآن پروردگار نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ
فرمایا اے ایمان والے ہو نماز کول مدد منگے آجے صبر دے کول مدد منگے آجے ان اللہ مع الصابرین میں صبر کرنے والے دے نال آؤ اس آیت لے کے کربلا دے میدان میں چلیے ادھر بھی ایک لشکر ہے ادھر بھی ایک لشکر ہے ادھر بھی کلمہ محمد پڑھ دے نہیں ادھر بھی کلمہ محمد پڑھ دے نہیں ادھر بھی نمازہ پڑھ دے نہیں ادھر بھی نمازہ پڑھ دے نہیں او بھی نمازہ پڑھی جا رہے نہیں اے بھی نمازہ پڑھی جا رہے نہیں حضرات گرامی توجہ فرمایا دے انہوں نے اے دے کہ اسی مسلمان اسی راہ حق دے ہوتے ہیں انہوں نے اے دے اسی راہ حق دے ہوتے ہیں اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ یزیدیاں نو اے دے اسی نماز پڑھنے ہیں رب دیاں مدداں ساڑے نال نہیں نماز پڑھن والیاں دے نال رب دیاں مدداں نہیں کتے اسی رب دے قریبیاں رب دیاں مدداں ساڑے نال نہیں ادھر بھی حسین نماز پڑھی جا رہی آئی لیکن اللہ فرمایا ان اللہ مع الصابرین اللہ فرمایا میں صبر کرنے والیاں دے نال میں صبر کرنے والیاں دے نال ابن زیاد نماز پڑھی جا رہا ہے یزید نماز پڑھی جا رہا ہے شمر نماز پڑھی جا رہا ہے اور نماز پڑھ کے ظلم کری جا رہے ہیں اللہ فرمایا ان اللہ مع الصابرین اللہ فرمایا جڑا صبر کردہ میں او دے نالا یزیدی نماز پڑھ کے ظلم کری جا رہے ہیں حسین نماز پڑھ کے صبر کری جا رہا ہے اللہ فرمایا حسین تو صبر کیتا ہے میں کل بھی تیرے نال سا میں اج بھی تیرے ہی نال اج محفل دا ماحول بنا کے بنا دے جمعے دا ماحول نہیں بنانا اللہ فرمایا کہ ان اللہ مع الصابرین ہن یزیدیاں نو ادھر اے وے کہ رب دی مدداں ساڑے نال نے کیونکہ رب فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ صبر دے کولوں بھی مدد منگو تے نماز دے کولوں بھی مدد منگو یزیدیاں نو اے وے اسی کلمہ پڑھن والے اسی مسلمان تے نماز پڑھن والے دے نال رب دیاں مدداں نے لیکن وہ نماز پڑھ کے ظلم کری جا رہے ہیں میرا حسین نماز پڑھ کے صبر کری جا رہا ہے اللہ فرمایا حسین تو صبر کیتا ہے ان اللہ مع الصابرین پھر میں صبر کرنے والیاں دے نال ہاں حسین میں کل بھی تیرے نال ساں تے اج بھی تیرے ہی نال ہاں میں اج بھی تیرے نال ہاں جیڑا بھی دنیا دے اتے رہندے ہویا صبر کرے رب دیاں مجداں پھر او دے نال نے حضرات گرامی کربلا دا میدان کدے سامنے رکھ کے دیکھو ادھر بھی ایک لشکر ادھر بھی ایک لشکر ادھر بھی کلمہ محمد پڑھ دینے ادھر بھی کلمہ محمد پڑھ دینے ادھر بھی نمازہ پڑھی جا رہے نہیں ادھر بھی نمازہ پڑھی جا رہے نہیں حضرات گرامی توجہ فرمایا دے ادھر نمازہ تے پڑھ دینے لیکن ظلم کر دینے ادھر نمازہ بھی پڑھ دینے صبر بھی کر دینے حضرات گرامی توجہ فرمایا دے ادھر والے نماز پڑھ کے پانی پیوی جا رہے ہیں انہاں پانی بند کر دیتا اور نماز پڑھ کے صبر کری جا رہے ہیں بغیر پانی تو جنگ لڑی جا رہے ہیں حضرات گرامی سچی دسی آجے اور جڑے پانی پیندے رہے نے او مر گئے نے جڑے صبر کر دے رہے نے او اج بھی زندہ نے جڑے پانی پیندے رہے تے نماز پڑھ کے ظلم کر دے رہے او دیکھ لو اج مر گئے تے مٹ گئے نے تے جنہ صبر کیتا تے نمازاں بھی پڑھیا تے قربانیاں بھی دیتا تے اج دیکھ لو گلی گلی انہاں دا ذکر پیا ہو رہا ہے اللہ فرمائے شہید زندہ ہے تے میرا حسین زندہ ہے ایسا پھر زندہ ہے نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا کہ شہید زندہ ہے شہید زندہ ہے ایک گل دیکھی نا سائم چشتی ان مرحوم نے تے بڑا میٹھا رنگ پیش کیتا سبحان اللہ بولو سے کالا ترجمہ کرا لے آواں نہیں میں گج کے بولو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ تو سائم چشتی مرحوم نے کلم اٹھایا تو کلم اٹھا کے کیا خدا صدقے صبر تیرے تے جاواں صدقے صبر تیرے تے جاواں تے سید شاہ اسبرا
دیتی اے حیدر دے دلداراں صدقے صبر تیرے تو جاواں سید شاب اسباراں جان دیتی پر آن نہ دیتی حیدر دے دلداراں جان دے دیتی ہے آن نہیں دیتی حیدر دے دلداراں حضرات گرامی توجہ فرماؤ کربلا دے اسباب بیان کریے وقت اجازت نہیں دیندہ نہیں تو میں تو انشاءاللہ میرا دل سی کہ آپ دی ولادت بھی بیان کر کے پھر انشاءاللہ شروع کر دے لیکن وقت تھوڑا پیچھے حاضرین محترم توجہ فرمایا جی او حسین اج او بھی ویلا آ گیا میرے حسین کدے اپنے نانا جان دے کول جاندے نے تو نانا جان حسین دی گردن چوب دے نے گردن دا بوسا لیندے نے تو پوچھا جائے کملی والیا تسی کیوں اس گردن دا بوسا لیندے ہو سرکار فرمائے کیسا وقت آئے گا میرے حسین دی گردن قلم کیتا جاوے گا حضرات گرامی توجہ فرمایا جائے حضرت امیر معاویہ جدوں وفات پالی فوت ہو گئے تھے انہاں دے وفات تو بعد آپ دا لانتی پتر یزید اور تخت نشین ہو گیا تو تخت اتے بیٹھ کے انہیں دعویٰ کیتا کہ میں امیر المومنین خلیفۃ المسلمین انہیں جدو اے دعویٰ کیتا تھے انہیں خبر سارے اندھے کولو پہنچا دیتی خط لے کے سارے انہوں بھیجے آتے ایک خط لے کے مدینہ بھی بھیجے آ جڑا مدینہ خط آیا ہے خط جس دے نام آیا وہ دا نام ولید بن عقبہ رضی اللہ تعالیٰ ولید بن عقبہ ایسا آیا کہ پکا محبہ نے اہل بیعت ہے لیکن ہے مدینہ دا گورنر ہے یزید دی حکومت دے اندر نوکری کر دینا مدینہ دے گورنر نے مدینہ دے گورنر دے اندر سارا ماحول سارا کچھ آپ دے اندر ہے مدینہ دا جدید نے خط لکھے آکھے کہ ولید میں نے 3 بندے ایسے نے جنہاں دے کولو بڑا خطرہ ہے انہاں دے کولو میں نے بڑا خطرہ ہے کہ اگر انہاں نے دعویٰ کر چھڑیا کہ اسی امیر المومنین تو لوکاں نے انہاں دے پیچھے لا کے انہاں نو امیر مان لینا ہے تو میں نے کسی نے مننا کوئی نہیں تینوں میں 3 بندے لے کے بھیجے نے انہاں 3 دی یا تے بیعت لے کے دے جے اگر بیعت نہیں لے کے دے سکدا تو پھر انہاں 3 دے منوں سر لے کے دے انہاں 3 دے منوں سر لے کے دے ولید بن عقبہ نے خط پڑھیا تو اس خط دے اندر لکھیا کہ 2 شرطاں نے پہلی شرط یا تے سر لے کے دے بیعت لے کے دے یا سر لے کے دے 3 دے نام تھلے لکھے نے پہلا نام حسین ابن علی دوسرا نام عبداللہ بن عمر تو تیسرا نام عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہما ان 3 دی میں نے بیعت لے کے دے جے اگر اے میری بیعت کر لیندے نے میں نے خلیفہ مان لیندے نے تے فابے ہاں اگر نہیں مان دے تے انہاں دا میں نے سار قلم کر کے بھیج دے آپ نویں مکہ دے اندر مدینہ دے اندر گورنر بنے نے جڑا سابقہ مدینہ دا گورنر ہے او دا نام مروان او وچ دے بارے کملی والے آقا نے فرمایا سی کہ ایک گرگٹ ہے گرگٹ ویکھا تو جڑی چیز دا رنگ ہوے او دے نال دا اپنا رنگ کر لیندا ہے تے موقع مال ویکھ او دے نال دا اے بھی ہو جاندا ہے حضرات گرامی حضرت ولید نے مروان نو بلایا تے اپنے گورنر ہاؤس سے اندر بلا کے مروان نو آکھیا کہ یزید اس طرح میں خط آیا تے میں دس میں کی کراں میں مشورہ دے مروان آیا تے انہیں آکھے تو پیغام پیج انہوں نے آلان دے تو پھر جو آکھن گے تینوں اگلی گل میں دساں ولید نے ایک بندے دے ہاتھ پیغام بھیجیا امام حسین حضرت عبداللہ بن زبیر عبداللہ بن عمر یہ 3 مسجد دے اندر تشریف فرمان ہے مسجد دے اندر بیٹھے نے خط ملیا پیغام ملیا کہ تانوں جلدی جلدی آؤ تانوں مدینہ دا گورنر ولید بن عقبہ گورنر ہاؤس دے اندر بلا رہے نے تو جلدے ہونے آؤ میرے حسین کی فراست بڑی ہے میرے حسین نے پیغام ملیا تو میرے حسین بول کے آکھا دینے عبداللہ بن عمر عبداللہ بن زبیر اج میں نے لگ دا ہے اج خیر کوئی نہیں تو میرا اندازہ ایک کہندا ہے کہ اج امیر معاویہ دی وفات بھی ہو گئی تو میرا اندازہ یہ بھی کہندا ہے کہ یزید تخت نشین بھی ہو گیا ہے اوہی گل ہوئی پیغام ملیا 3 جنے آئے نال کسے تری آکھیا کہ نوجوانہ دا دستہ لے کے گورنر ہاؤس دروازے دے باہر کھڑے ہو گئے ہاتھاں تلواراں تے نیزے پکڑ کے تو میرے حسین نو آکھ دینے کہ اسی بھی توڑے نال جانا ہے تسی نبی دی آلو کی تے تانوں کوئی نقصان نہ پہنچاوے آپ فرمایا ایتھے باہر ٹھہر جاؤ تسی میری ہمدردی واسطے آئے ہو جے اندر کوئی ہنگامی صورت حال ہوئی
تو تسی آواز سن کے اندر آ جایا جائے، لیکن ہجے فی الحال تسی باہر ہی رہو۔ میرے حسین اندر گئے، نوجوانہ دا دستہ باہر کھڑے آئے، ہاتھ وچ تلواراں پھڑیاں نے۔ میرے حسین اندر گئے تھے، اندر جا کے بیٹھے، ولید بن عقبہ دے کول جا کے بیٹھے تھے۔ ولید بن عقبہ نے ہاتھ بن کے عرض کی، حضور میں تواڈی آل دا تواڈا غلام ہاں، تواڈے نانے دا غلام ہاں، حضور ایک خط آیا ہے تے اے تواڈی خدمت پیش کرنا وا، تے حضور جو اس بارے تسی حکم فرما دے وہ سانو قبول ہے۔ آپ نو خط ملیا تے خط پڑھیا تے خط دے اوتے لکھیا ولید بن عقبہ دے نام خط ہے، تے آپ خط دے اندر پڑھ دے نے کہ یزید نے خط لکھے، خط دے اندر دو شرطاں نے۔ پہلی شرط اے وے کہ عبداللہ بن عمر، عبداللہ بن زبیر تے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہما، ان تینہ دیات بیعت لے کے دو، انہوں نے بیعت واسے مناؤ۔ جے تے اگر اے بیعت واسے حامی پر لیندے نے تے انہوں نے کچھ نہ کہو، انہوں نے چھڑ دیتا جاوے۔ تو جے اگر اے حامی نہیں پر دے تو پھر انہوں نے قتل کر کے ماد اللہ انہوں دے گردنہ اتار کے تو کوفے دے وچ میں نے پہنچائیاں جاؤں۔ میرے حسین نے خط پڑھیا تو خط پڑھ کے آکھیا ولید اے مسئلہ وہی عوامی مسئلہ ہے، تو جنہوں عوام امیر المومنین آکھے گی اسی بھی انہوں امیر المومنین مننا گی۔ اندر وڑ کے کدے بیعتاں نہیں ہوئیاں، بیعت کرنا کوئی سوکھا کام ہے؟ بیعت بار جی میں عوام آکھے گی، عوام دی صلاح نال مشورے دے نال ہوئے گی بیعت۔ میرے حسین ٹر کے باہر آن لگے نا تو مروان پیچھے بول کے آخدا ولید اج حسین نو باہر نہ جان دیں، جے اج باہر چلا گیا تو حسین تیرے ہاتھ کدے نہیں ہوئے گا۔ اتھے حسین دی ماد اللہ گردن اتار کے تو کوفے دے وچ پیش چھڑ۔ میرے حسین نے مڑ کے وہ غصے والا ویکھیا تے آکھیا مروان تو اوویں جے تے بارے میرے نانے نے فرمایا سی تو گرگٹ ہے، لانتیا تو ایتھے بھی ڈنگ مارنوں باز نہیں آیا۔ اب بار آئی تے بار آکے عوام الناس نو مسئلہ دسیا تے آکھیا میں بیعت نہیں کرانگا۔ کیوں نہیں بیعت کرانگا؟ کیونکہ یزید لانتی اووے کہ جس لانتی نے خانہ کعبہ دی بھی بے حرمتی کی تھی تو مسجد نبوی دی بے حرمتی کی تھی۔ آپ فرمائے میرے کو دلائل موجود نے، میرے کو خبر پکی آئی ہے کہ میں اس یزید دی بیعت نہیں کرانگا۔ کی خبر ملی ہے کہ یزید لانتی اووے جنہیں سکے پہن امدہ آپس ویا جائز کر چھڑیا ہے، محمد عربی دی شریعت نو نلام کر دیتا ہے۔ یزید اووے کہ جنہیں شراب عام کر چھڑی ہے، یزید اووے کہ جنہیں زنا عام کر چھڑیا ہے۔ شریعت محمدی دیاں دجیاں اڑا دیتیاں جا رہی ہیں، تو جڑا شریعت محمدی خلاف چلے اسی او دے نال نہیں ہوندے بلکہ او دے مخالف چلنے ہوندے ہیں۔ میں اس لانتی دی بیعت نہیں کرانگا۔ تے آپ فرمائے اسی مدینہ ہی چھڑ کے چلے جانے ہیں۔ میں نہیں چاہتا کہ میرے نانے دے مدینہ دے اندر کتے فساد پہ جاوے، نانے دے مدینہ دیاں گلیاں کتے خون دے نال رنگین ہو جان۔ ایسے طرح ہی ہویا سی کہ آپ دی وفات تو بعد شہادت تو بعد اس یزید لعنتی نے مدینہ دے اندر حملہ کیتا، مدینہ دے وچ بھی مسجد نبوی دے وچ بھی کوڑے بنوائے تے خانہ کعبہ دے وچ بھی بنوائے تے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ انج دے صحابہ نو بھی انہیں شہید کروا دیتا تے مسجد نبوی تو ہٹ کے خانہ کعبہ دے اندر انہیں اگ لگوا دیتی تے خانہ کعبہ دے پردے جڑے سن او جل گئے تے جڑے او حضرت آدم علیہ السلام دے دنبے دے سنگ پہ سن وچ او بھی اس لعنتی دی اگ دے نال او بھی سنگ جل گئے۔ آپ فرمایا کہ اسی مدینہ ہی چھڈ کے چلے جانے ہیں، جس مدینہ دے وچ فساد پہ جاوے اسی او مدینہ نو کدے خون دے نال رنگین نہیں ہون دیواں گے، اسی اپنی جان چھڑ دیواں گے، اپنا گھر بار سارا کو چھڑ دیواں گے، اسی اتو چھڑ کے مدینہ چھڑ کے چلے جاواں گے۔ میرے حسین ہن کر آ کے پریشان ہو کے بیٹھے تے میرے حسین دی بہن نے ویکھیا، شریکت الحسین نے ویکھیا، بولو یار سبحان اللہ، شریکت الحسین نے ویکھیا کہ میرا حسین بڑا غم وچ ہے۔ او شریکت الحسین ہے جڑی ماں ولو بھی حسین دی شریک ہے تے باپ ولو بھی حسین دی شریک ہے۔ او حسین ہے جڑی قربانیاں وچ بھی حسین دی شریک ہے، کربلا دے میدان وچ بھی حسین دی شریک ہے، صبر وچ بھی حسین دی شریک ہے تے قربانیاں وچ بھی حسین دی شریک ہے۔ آ کے ویکھیا تے حسین نو آکھیا کہ حسین ویرا لگدا اج بڑا پریشان ہے، کدے انج دی چہرے دے اوتے اداس ہے کدے نہیں ویکھی، تے ویرا اج کیوں پریشان ہے؟ اج میرے ویر نو کی ہویا ہے؟ میرے حسین نے ساری داستان سنائی دے آکھیا عباس جی آقا، علی اکبر پتر جی بابا جان، آکھیا قاسم پتر جی چاچا جان، سارے اپنا اپنا سامان بن لو
تیاری کر لو اسی مدینہ چھڑ کے چلے ہیں اسی اس مدینہ دے وچ نہیں رہنا جس مدینہ دے وچ فساد ہوئے خون ریزی ہوئے اسی نہیں چاہتے کہ نانا دے روزے دے وچ نانا دے مدینہ دے وچ کدے خون گرے تے خون دے نال گلیاں رنگین ہون اسی مدینہ دے تحفظ دے وچ رہاں تو عثمان غنی دی شہادت سماعت کی تھی نا جدو لعنتی نے مارن لگے آپ نے سریہ یا تلوار ماری تے آپ نے اگے ہاتھ کر کے نہ سریہ روکا تے نہ ہی تلوار روکی تے آپ دا نظریہ اے سی کہ جے میں اگو روک دے ماں تے اے لڑائی بن جائے گی تے لڑائی دے نال میں نہیں چاہتا کہ مدینے والے دیاں مدینے دیاں گلیاں کتے خون دے نال رنگین ہو جان اسی مدینہ ہی چھڑ کے چلے ہیں میرے حسین نے تیاری کی تھی آکھیا پترو تسی سامان تیار کرو میں نانے دے روزے دے اٹھے آخری سلام کر کے آیا نانے نو آخری سلام کر کے آیا میرے حسین ٹر لگے تے میرے حسین دی بین بول کے آخ دی زینب ویرا اج میں بھی تیرے نال نانے دے روزے تے آخری سلام کرنا ہے میرے حسین بھی ٹرے سیدہ زینب بھی ٹریاں نال چھوٹی جی سکینہ بابے نو ویکھ کے تے اودیاں بھی نینداں اڑ گئیاں رات دے پچھلی پیر دا ٹائم ہے آکھیا بابا میں بھی نانے دے روزے دے اتھے جانا ہے میں بھی نانے دے روزے دے اتھے جانا ہے میرے حسین گئے تو جا کے نانے دے روزے دے اتھے ویکھ دے نے اتھے کبوتر بیٹھے نے کبوتر اڑ دے نے کدے کھجے پہ کر دے نے اور ویکھ لو اج بھی کبوتر اتھے موجود نے جڑے مدینہ ویکھ کے آئے نے اتھے کبوتراں دی نسبت دی وجہ تو سرکار دے نال پیار کرن دی وجہ تو اج بھی اسے ایک چونک دا نا کبوتر چونک پہ گیا ہے حضرات گرامی میرے حسین نانے دے روزے دے اتھے گئے جڑے ویلے میرے حسین نانے دے روزے دے اتھے جاندے نے جا کے کبوتراں نوں ویکھیا چیخاں نکل گئیاں میرے حسین درد دے نال رون لگ پئے تے رو کے ہاتھ بن کے عرض کیتی نانا اج تیرا حسین تیرے روزے دے اتھے آیا نانا ادھی عاشق آ سکدے نے عاشق آ جا سکدے نے تیرا حسین مدینے نہیں رہ سکدا نانا دی قبر نوں کلاوا مار لیا تے رو کے نانا نوں دکھڑے سنا رہے نہیں نانا اد 56 سال پہلے جدیاں بشارتاں دیندے رہے ہو جڑیاں گلاں سنا دے رہے ہو نانا اج مدینہ چھڈن دا ویلا آ گیا نانا مدینے سارے آ سکدے نے ایک نہیں آ سکدا تے تیرا حسین نہیں آ سکدا میرے حسین روئی جا رہی میرے حسین رو کے نانا نے دکھڑے سنا رہے نہیں آکھیا نانا اج مدینہ چھڑن دا ویلا آ گیا روندیاں روندیاں اکھ لگ گئی کملی والے آقا خواب دے وچ آ گئی سرکار نے اپنی گود دے اندر سر رکھ لیا تے سرکار رکھ دے نے حسین پتر روئی نا حسین پتر صبر کر لئی پتر جتیاں 56 سال پہلے بشارتاں دیندا رہیا اج یہ وقت آ گیا اج پورا کرن دا ویلا آ گیا پترا غم نہ کری جدوں مدینہ چھڑنا پے جاوے پترا روئی نا کربلا دے میدان دے وچ جانا پے جاوے پترا روئی نا پترا جدوں قربانیاں دا ویلا آ جاوے اوتھے رہ کے ان اللہ ما صابری دے وظیفے کردا رہی آکھیا پترا غم نہ کری پترا روئی نا جدو اوکھا پارا ویلا آ جاوے کربلا دے میدان دے وچ ان اللہ ما صابرین دے وظیفے کردا رہے حضرات گرامی میرے حسین رو کے نانا نوں دکھڑے سنا رہے نے تے رو کے آکھدے نے نانا اج مدینہ چھڈن دا ویلا آ گیا اج مدینہ چھڈ کے چلا حضرات سچی دسیا دے جڑے مدینے جاندے نہیں بس دے اندر بیٹھ جاندے نہیں ایک آواز بلند ہوندی ہے آخری سلام کرے لو مڑ مدینے کھئی نہیں آنا اج بس ترن لگی ہے سرکار نے آخری سلام کر لو میں بندیاں نو بڑانکا مار کر روندیاں ویکھیا بندے تیکھا مار کر رون لگ پیندے نہیں لیکن بندیاں نو ایک گل دا پتہ ہے جے سرکار نے چاہیا مڑ پھر واپس آ جاواں گے میرے حسین نو پتہ ہے اج گیا مڑ واپس نہیں آنا چھوٹی جی سکینہ نے سرکار دے روزے دی جوڑی نو جفا مار لیا تے رو کے آخری ہے جالی رو دے والی چمکے تے عرضا کر دی سکینہ کملی والے چھٹ
چلے آئی اج تیرا شہر مدینہ میرے حسین رو رو کے نانا نے دکھڑے سنا رہے نے آخر دینا نانا جی مدینہ چھڑن دا ویلا آ گئی نانا جی مدینہ چھڑن دا ویلا آ گئی سیدہ زینب بھی رو رو کے دکھڑے سنا رہی ہیں آخر دینا نانا آج تیرے کمبے نے مدینہ دے بچوں کڑے آ جا رہے ہیں آج سارے مدینہ دے اندر رہ سکتے نے لیکن ایک نہیں رہ سکتا تو تیرا کرانہ مدینہ دے بچ نہیں رہ سکتا حضرات گرامی میرے حسین نے سیدہ سکینہ نے سیدہ زینب نانا نے دکھڑے سنائے نا ٹپڑن لگے تھے واپس ذہن دے اندر خیال آیا زینب بہنا جلدی واری آخری ماں دی کپڑ دے ہوتے بھی سلام کر جائیے مڑ پتہ نہیں مدینہ آنا کہ نہیں آنا جلدی جلدی ماں نو آخری واری سلام کر جائیے میرے حسین بھی ٹورے سیدہ زینب بھی ٹوریاں جڑے ویلے ماں دی کپڑ دے ہوتے گئے میرے حسین نے ماں دی قبر نو ویکھیا چیخاں نکل گئیاں ماں دی قبر نو جا کے کلاوا مار لیا جبھا مار کر روئی جا رہے نہیں اس درد دے نال روئے آسمان نال فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں میرا حسین رو رہا رو کے ماں نو دکھڑے سنا رہا اماں جدو پتر گھروں ودائی ہوندا ہے جدو پتر کتے جاندا ہے پتر جنگ وچ جاندا ہے پتر سکول وچ جاندا ہے ماں پتر نو تیار کر کے بھیج دیئے ماں اج کوئی نہیں اج ماں بھی کوئی نہیں ماں کی دے کول جاواں کیڑا مینوں ودا کرے میرے حسین روئی جا رہے روندیاں میرے حسین دی اکھ لگ گئی میرے حسین دی خواب وچ ماں آ گئی ماں نے گودے اندر سر رکھ لیا تے پتر حسین نو چپ کرا کے آکھیا حسین پتر چپ کر جا حسین پتر غم نہ کر تیری ماں دیاں دعاواں تیرے نال نے پتر غم نہ کر کربلا دے میدان دے وچ جدوں اوکھا ویلا آ جاوے گا میں تیرے نال وعدہ کرنی میں اوتھے وی آ جاواں گی میرے حسین روئی جا رہے رو کے آخر نے ماں والے اے ماما دے کھل لے سفر یاد اے جاندے مویاں ماما والے رو رو آپ چھپا کر جاندے میرے حسین جا کے ماں نو دکھڑے سنائے آخری اماں جانتا ویلا قریب آگئے آپ دے روندیاں آنکھ لگ گئی خواب دے اندر ماں تشریف لے کے آئیں آکھیا حسین پتر غم نہ کر تیری ماں دیا دعاواں تیرے نال حسین پتر غم نہ کر میں تیرے نال پتر غم نہ کری صبر دامن پکڑ کے رکھیں تو رو کے آخ دینے اماں ماما والے ماما دے کول فریاداں لے کے جاندے نے تے ماں پوری کر دیندی ہے ماں جتے میری ماں بھی کوئی نہیں جنہ دیا ماں موجان ہوتے رو رو کے چپ کر جاندے نے ہوتے رو رو کے چپ کر جاندے نے پتہ تے انہوں نے لگتا جنہ دیا ماں کوئی نہیں دنیا رو رو کے ماں نو دکھڑے سنا دے نے اماں اج آخری ویلا آگے اماں اج آخری سلامی میرے حسین ماں دی قبر تے سلام کر کے پیچھے ہو گئے سیدہ زینب اگے ہو گئیاں نے رو کے ماں دی قبر نو کلاوا ماریا تے رو کے آکھیا یا ماں اج تیری تی زینب آئی اماں جدو تیاں ودا جون لگ دیاں نے ماما بچیاں نو ودا کر دیاں نے اماں جدو تیاں ماں دے گھر وسیاں دیاں نے ماں تیاں نو ودا کر دیاں نے نال ڈر دعا دے کے بھیج دیاں نے نال تیاں نو سامان دے دیاں نے نال پتراں واسطے تیاں واسطے دعا کر دیاں نے سیدہ زینب رو رہیاں نے سیدہ زینب روئی جا رہیاں رو رو کے دکھڑے پیاں سنا دیاں نے رو رو کے دکھڑے پیاں سنا دیاں نے ماں دی قبر سے آواز آئی زینب نہ رو ماں دے کولا پتر روندے نہیں ویکھے جاندے ماں دے کولا تیاں روندیاں نہیں ویکھیاں جاندیاں تیاں چپ کر
جا میرا حسین بھی رو رہا آئی میری زینب بھی رو رہی ہے پیا چپ کر جا اس درد لال پھئی رونی ہے جدو ہور رہی میں نو قبر دے بچا باہر نکل کے تینو چپ کرانا پہ جانا آکھیا چپ کر جا جس درد نال تو رو رہی ہیں مانو قبر دے بچے باہر نکل کے چپ کرانا پہ جانا سیدہ زینب نے مانو آخری سلام کیتا تے ٹرن لگیا میرے حسین دے ذہن دے اندر خیال آیا تے آکھیا بہنا جاندی واری وڈے ویر دی قبر دے ہوتے بھی سلام کر جائیے میرے حسین ٹر دے ویر دی قبر دے ہوتے آگے تے قبر نو کلاوہ مار کر روئی جا رہے تے میرے حسین آواز آئی قبر دے وچوں حسین ویرا چپ کر جانا رو ویرا میرے والے دیکھ لے میں نے 7 بار زہر دیتا گیا ویرا تو میں نے ٹھل لا لیا کہ بھائی جانا دسو زہر کنے دیتا ہے میں پتا ہون دے باوجود صبر کیتا تو تینوں نہیں دسیا میں نے کنے زہر دیتا ہے تو پترا تو میرے تو چھوٹا ہے میں وڈا ہوں لیکن تو چھوٹا ہو کہ تینوں زیادہ وڈے امتحان ہونے نہیں پترا صبر دا ویرا صبر دا دامن پکڑ کے رکھی میرے حسین سمجھا رہے ہیں آخر نے چپ کر جا کچھ نہ کر حضرات گرامی توجہ فرمایا جی ویر دی قبر تو ہو کے واپس آئے جو سامان تیار کریا تو ٹرن لگے نا تو صبح فجر دا وقت ہو گیا مدینہ دے لوگ باہر آ کے ویکھیا کہ نبی دا گرانا آج ہجرت کر کے چلا نبی دا گرانا آج مدینہ چھڑ کے چلا ہے نبی دے گرانے والے آج مدینہ چھڑ کے جا رہے ہیں آج اینا دی قوت ہے تو لوگاں نے بڑا سمجھایا حضرات بزرگ امام حسین دے قدمہ میں چھڑے گئے سیدہ زینب دے قدمہ میں چھے عورتیں ڈگ گئیاں نے علی اکبر دے قدمہ میں چھے بچے ڈگ گئی پتھیاں سکینہ دے قدمہ میں چھے ڈگ جاندیاں نے تے سارے رو کے ارہ کر دے نہیں اے حسین مدینہ نہ چھڑ کے جایا دے مدینہ میں چھے تھوڑے نالی رونکاں نہیں جے تسی مدینہ چھڑ کے چلے گئے لوکا کینوں ویکھنے آنا ہے اج لوکی مدینہ تھوانوں ویکھنے آن دے نہیں جے تسی نظری نہ آئے لوکا کتھے جانا ہے لوکا کینوں یا کے ملنا ہے اے حسین نہ رجا جے نہ جایا جے او ویلا یاد کرو جدو سرکار مکہ تو ہجرت کر کے مدینے آ گئی مدینہ دیا رونکاں دیکھنے والیاں سن تے اج تسی چلے گئے اج انج ہو جانا ہے جی میں سرکار اج دنیا دی اتنا وصال کر کے گئے نہیں میرے حسین آخد نے دنیا والے ہو اج نہ رکھیا دے اج نہ رکھیا دے اج ناند نال وعدہ وفا کردہ ویلا آ گیا عورتہ سیدہ زینب نو آخدیاں نہیں سیدہ جانا جایا دے میرے حسین روئی جا رہے مدینے والا بھی روئی جا رہے سیدہ زینب چندرے مار کے گھرانو چندرے مار کے ٹر لگ دیاں نے تے رو کے آخدیاں نے اے چندرے مارے کرانو زینب تے روندی کھر کر ازاری پتھرا والے ہو خیری باسا اج ساڑی کوچا تیاری وطنہ والے ہو اج خیری باسو اج ساڑی کوچ تیاری میرے حسین نے سامان تیار کر لیا مدینے نو چھڑن دا ویلا آ گیا مدینے والے بھی رو رہے نے میرے حسین بھی رو رہے نے تے رو رو کے عرضہ کر دینا لوکی مدینے بچے توانو وکھنے آندے نے جے اج تسی اتھوں چلے گئے تے مدینے دیاں رونکاں وہ بحال نہیں رہنیاں مدینے دے وچ او مزہ نہیں رہنا جڑا تواڈے نال مزہ سی میرے حسین روئی جا رہے تھے آکھدے نے مدینے والے اج میں کی کراں اج نانے دے روزے دا وفا کرن دا ویلا آ گیا ہے وہ 56 سال پہلے جڑے نانے نے بشارتاں دتیاں جڑیاں خبراں دتیاں اس خبراں نو اج پورا کرن دا ویلا آ گیا حضرات گرامی توجہ فرمایا جے میرے حسین ہن ٹرن لگے تے امام قاسم آپ ٹورے ٹورے نا ابو حنیفیہ دے گھر گئے حنفیہ دے گھر گئے تے جا کے آکھیا انہاں دے گھر جڑے مولا علی دی دوسری بیوی دے وچوں نے جا کے آکھیا چاچا جان
بھائی جان میں روزانہ اپنی چھت دے اوتے ایک پانی دا پیالہ رکھنا وا تے چھت دے اوتے کچھ دانے کھلانا پرندیاں واسطے تے اکم تسا کرنا جے اج تو بعد ڈیوٹی لا کے چلے گئے تے آپ فرماندے نے قافلے دے جان تو ہفتہ بعد میں پورا ہفتہ چھت دے اوتے بیٹھ کے پانی بھی رکھنا وا دانے بھی کھلانا وا پرندے آندے نے دانے تے ویکھدے نے پانی ویکھدے نے لیکن دانے بھی نہیں کھاندے تے پانی بھی نہیں پیندے پرندے آندے نے تے اڑ کے چلے جاندے نے آپ فرماندے نے میں پرندیاں نوں ویکھنا وا پرندے آندے نے پرندے آنکھ دانے بھی ویکھدے نہیں پانی بھی ویکھدے نہیں کئی ہفتے گزر گئے پرندے پانی نہیں پیندے پرندے دانے نہیں کھاندے تے پرندے رو کے آکھدے نے ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چکا مہارا جڑی بستی نظری آوے ایک کانڈ دیتی جد یارا حضرات سچی دسیان ادھی اپنا گھر چھڑنا پہ جاوے بندے دیاں چیخ نکل جاندیاں نہیں او گھر چھڑنا پہ جاوے چھے بندے دا بچپن گزرے آئے ہوئے او گھر چھڑنا پہ جاوے جتھے نبی دے نال بندہ کھڑ دائے ہوئے ادھی او گھر چھڑنا پہ جاوے جتھے نبی دے نال بندہ لڑیاں کر دائے ہوئے ادھی او گھر چھڑنا پہ جاوے جتھے نبی آکھے گردنا چمدارے آوے ادھی او گھر چھڑنا پہ جاوے جتھے رب دا قرآن نازل ہوندہ ہے اچھ او گھر چھڑنا پہ رہے آئے جس گھر دے اندر نبی دے نال لاڑیاں ہوندیاں نے اج او گھر چھڑنا پہ گیا ہے جتھے رب دا قرآن نازل ہوندہ ہے حاضرین مسلم توجہ فرمایا جے میرے حسین ہنٹر دے جا رہے نے میرے حسین نے سفر شروع کیتا تے ٹر دے جا رہے نے تے آخری والے نانا دے روزے تے نظر پہ گئی اکھاں دے وچ ہنجو جاری ہو گئی تے رو کے آکھ دے چاندیے تے اے جان حسین دی تے سیواری ٹر جاوے پر انشاءاللہ شہر تیرے والنانا کدے تطیوہ نایاوے جاندی یہ تے جاوے جان حسین دی تے سیم واری ٹر جاوے پر انشاءاللہ شہر تیرے والنانا کدے تطیوہ نایاوے کدے تطیوہ نایاوے حضرات گرامی توجہ فرمایا جے سیدہ زینب تیاری کر لئی امام قاسم نے بھی تیاری کر لئی میرے حسین نے بھی تیاری کر لئی شہزادیاں سامان تیار کر لیا سامان تیار کر کے اٹھا دے ہوتے رکھ لیا کجاوے بھی تیار کر کے رکھ لین جڑے ویلے جان دا ویلہ قریب آ گیا سیدہ زینب بھی رو دیاں نہیں عورتاں ترلے کر دیاں نہیں زینب مدینہ چھڑ کے نہ جامی وے زینب نہ جامی سیدہ زینب بول کے آخ دیا نہیں سن لو شہر مدینے دے لوکا منو پیا عمر ترونا مڑ میں جد مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا سن لو شہر مدینے دے لوکو منو پیا عمر دا رونا مڑ میں جد مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا تیاری ہو گئی سارے ٹر پہ نال سے سورہ بھی ٹر پہ آخری گل وقت ہوتے ہو گیا لیکن پھر بھی آخری گل سمیٹ دے ماں سیدہ سگرہ نال ٹر دیاں میرے حسین فرمایا سگرہ دیئے گھر رہ جا آکھے بابا جی میں نہیں جانا بابا جی وہ چھوٹا ویر میرا علی اصغر جا سکتا ہے بابا جی علی اکبر وڈا ویر جا سکتا ہے بابا جی سارے جا سکتے ہیں آج میں سگرہ نہیں جانا
اج میرا کیویں دل لگے گا تھوڑے ساریاں تو بغیر سیدہ سغرا رو رہی ہیں تو میرے حسین بول کے آکھیا سغرا تھی تو بیمار ہے کربلا دے میدان دے اندر صفحہ دے اندر بڑے اوکھے پارے ویلے آ جانے نے تیرے بیماری دے اندر برداشت نہیں ہونے تو یہ تو گر رہل ہے حضرات گرامی توجہ فرمایا جے جاندی واری سیدہ سغرا نے اپنے ویر دنال کیتا وعدہ تے بول کے آکھیا ویرہ مڑ واپس آ جائیں حضرات گرامی توجہ فرمایا جے او بھی وقت آ گیا قافلہ روانہ ہو گیا قافلے والے مدینہ چھڑ کے چلے گئے مدینہ دے لوگ چیخا مار کر روئی جا رہے نہیں لوکاں دا دینہ دا سکون بھی ٹر گیا ہے راتاں دیاں نینداں بھی ٹر گیاں نہیں اج مدینہ والے ٹر گئے نے اج نبی دے گھر والے ٹر گئے نے مدینہ دے لوگ روئی جا روئی جا رہے سیدہ سغرا نو پاؤ بھی وقت آ گیا ان سارے شہید ہو گئے سیدہ سغرا رو کے آخریاں نے سب پردیسی اے وطنی آئے تو ہی اکبر مولا مہارا اے وعدہ کر کے میرے بابل اے میرے بابل دے انہیں جایا حضرات کربلا دے میدان دے اندر میرے حسین روانگی انہیں شروع کرنا مدینہ والا سفر شروع کر لیا ساتھ مدینہ چھاڑ کے کربلا والا سفر شروع آج میرے حسین نے مدینہ چھڑیا تا مدینہ دے اندر کو حرام بچ گئے انشاءاللہ اتھوں ہی اگلے جمعے تو شروع کریں گے اللہ تعالیٰ دے کے دعائے کہ جو سنایا اپنی بلانت میں قبول بارگاہ میں قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین